فیملی سی، جی۔ اوہدے وچ کنے لوک شہید ہوئے؟ میرا نانا، اچھا۔ نانی، دو میرے مامے۔ اچھا۔ ہاں جی، ایہناں دی والدہ رہ گئی پچھے، ایہناں دی خالہ سکی سی، ایہناں دے ابے دی دو بھرا اک گھر ویاہے سن۔ اچھا۔ ماں وی رہ گئی پچھے، خالہ وی پچھے رہ گئی۔ خالہ دیاں دو بچیاں ہن، اوہ وی پچھے رہ گئیاں۔ اچھا۔ میرے والد جیہڑی ساڈے توں وڈیاں دو ہمشیراں ہن ساڈیاں، اوہ وی پچھے رہ گئیاں۔ پتہ نہیں اوہ مر گئیاں، جیوندیاں نیں کوئی۔ تے اسیں روندے لگے آؤندے آں۔ اچھا۔ اگ لائی سکھاں نے۔ اچھا۔ تے کوکاں وجدیاں نیں۔ اک سکھ کہندا اے، ایہناں نوں چک کے اندر دے سٹ دیو اگ دے۔ اچھا۔ اک نے سانوں چک کے اگاں لگا چھڑیا تے آپے ای مر جان گے۔ اچھا۔ اسیں بوہڑ دیاں جڑاں چ وڑ گئے تے 3 دن اسیں بوہڑ دی جڑاں چ روندے رہے۔ 3 دن بوہڑ دی جڑاں چ روندے رہے؟ آ، بھکھے۔ چلو، تہاڈا اچھا، دل کردا اے کہ تہاڈے پنڈ دے وچ جیہڑے اوتھے سکھ رہندے نیں، تہاڈے نال رابطہ کرن؟ آہو جی، جے کوئی کر لے تے اسیں وی اوہناں نوں دساں گے بئی ساڈے وی عزیز ہن اوتھے۔ اگر کوئی، چلو، پچھ گچھ ہوندی اے نا بئی لے بئی میں بھئی کمے گھرالے دا واں۔ تے فیر چلو یا جیہڑے تہاڈے بندے وچھڑ گئے نیں، جیہڑے وچھڑ گئے نیں، اوہ ساڈے نال، چلو، جے اونج نہیں مل سکدے، فون تے ای رابطہ ہو سکدا اے۔ اوہناں اندر ڈکیا سی۔ اوہ سکھ نے ماری تلوار بوہے نوں، پھاٹ گیا۔ اسیں چیکاں مارن لگ پئے۔ فوجی اوہ بھج کے، سکھنی آہندی نہیں، ایہہ کون اے؟ اوہدا بال بچہ کوئی نہیں۔ اچھا۔ آہندی، ایہہ میری بھین نے مینوں دتا اے۔ اوہ کوڑا سٹن ٹر گئی تے مینوں سکھنی پچھدی بئی تیری کی لگدی اے؟ اچھا۔ میں کہیا جی مینوں کی پتہ اے۔ میں رون لگ پیا۔ اچھا۔ مینوں آہندی اے کہ رونا کیوں اے؟ میں کہیا میرے بھرا نوں اندر ڈک آئی۔ اوتھوں اوہنوں پتہ لگ گیا بئی ایہہ بندے، بچے مسلمان۔ بچے نیں۔